تو جڑا ظالم آکھے بھی لے دس ہن گل کرنا لیے اے ہن گل کرنا لیے کوئی بی گھر چ بیٹھے ہوئے تو میں کلا چریندہ پھراں تے باہر کما کے لیاواں تے انہاں نوں کھواواں تیرے اوتے فرض ہے شریعت حکم کیتا ہے واجب ہے الرجال قوامون علی النساء تینوں حاکم بنایا رب نے تے حاکم دا مطلب ہوندا ہے مخلوق نو پالنا اپنی رعایا دا خیال کرنا تیرے اوتے واجب ہے تا کر کے حضور فرمایا انہاں چر شادی نہ کرو جنہ چر کماون جوگے نہ ہو جاؤ تین حق بیوی دے پورے نہیں کر سکتے تے شادی کرنا حرام ہے نکاح کرنا حرام ہے انہوں 4 دیواری والا مکان 2 وقت دی روٹی سردی گرمی دا لباس 3 حضور سرکار فرمایا تو آڈے ہوتے فرد واجب نے عورت دے اگر جب تسی پورا نہیں کر دے خبردار نکاح نہ کریں تو آپ بھی رولیں گے نال او دی عزت بھی برباد کریں گے وہ بھی جہنم جاتی نال تینوں بھی لائے جیسے نکاح کرنا او دے آستے جائد نہیں جھگی ہوئے ککھاں دی سکی روٹی دے سکنے پھٹے پرانے کپڑے دے سکنے گھر بھا اے تیرے ہوتے فرض اور واجب ہے جو رولیں گا باہر اے چھک تے تینوں جہنم سٹاوے گی مولا دی برکت یا اللہ سونے میرے کل مزدوری کراندہ تھی باہر لے جاندہ تھی جہنم سٹاوے گی تینوں اور خود شکایت کرے گی عورت اللہ تعالیٰ دی بارگاہ سے یا اللہ جڑے دن دے تو فرض واجب کیتے انہیں پورے نہیں کیتے